آقا دا نواسا علی شان ویکھئے تیرا تھلے پڑھدا قرآن ویکھئے تیرا تھلے پڑھدا قرآن ویکھئے آقا دا نواسا علی شان ویکھئے تیرا تھلے پڑھدا قرآن ویکھئے تیرا تھلے پڑھدا قرآن ویکھئے جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا نازا نال پڑھیا لاڈلا رسول دا جمعہ علی دے گھر جگر بطول دا لاڈا نال پڑھیا لاڈلا رسول دا آقا دی چوسیندہ جو زبان ویکھئے آقا دی چوسیندہ جو زبان ویکھئے تیرا تلے پڑھدا قرآن ویکھئے تیرا تلے پڑھدا قرآن ویکھئے آقا دا نواسا علی شان ویکھئے تیرا تلے پڑھدا قرآن ویکھئے تیرا تلے پڑھدا قرآن ویکھئے ساڈا کیدا ہے پنڈتن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل سے غابن بھی اللہ کے پیارے ہیں پنڈتن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے ابو بکر و عمر عثمان حیدر گئے میرا ایمان وہ نجم غدایت گئے بوزر گئے ابو سفیان میں کیوں نہ پیار کروں آقا نے سنوارے ہیں سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے پڑھو نا میں نال مل کے پنڈتن بھی ہمارے گئے سب تن بھی ہمارے گئے سب آل سے غابن بھی اللہ کے پیارے گئے اور جاگ جانا ذرا محبت کا ثبوت دینا سونے علی بغادری اے شیر میدانوں کے حسنین گشگزاتے جنت کے جوانوں کے سونے علی بغادری ہے شیر میدانوں کے حسنین گشگزاتے جنت کے جوانوں کے زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں سب آل سے غابن بھی اللہ کے پیارے ہیں سونے دا نام ہے تے محبت نہ درود پاک پڑھنا چھالانی چاہی دیئے پتہ چلے نبی پاک دے نو کرتے غلام بیٹھے نے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ سونا لال گلی ماندہ پیارا لال گلی ماندہ مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیمان دا سونا لال گلی ماندہ مٹڑی بولی مشک پسینہ سونے گنے رخسار ختم نبوت والی رب نے سارتے رکھی دستار پھلکاں تیرا بھی ستیا آجا آجا آجا
ہووے میل کریمان دا سونا لال غلیمان دا پڑھو نا سونا لال آج مسجد رحمت للعالمین گونجا ہے پتہ لگے رحمت للعالمین دے نوکر بیٹھے نے سونا لال ہر زبان نبی پاک دی نعت خاں بن جے سونا لال کل قیامت والے دن تھوڑا بھی نام نبی پاک دے نعت خانہ دن راجہ جنہیں زندگی دن کدی نعت نہیں پڑھی چھوٹا پڑھے جوان پڑھے بوڑھا پڑھے سونا لال سنگنا چاہیے گانیاں تو فلماں تو ڈرامیاں تو جگتاں تو نعت پڑھ لگے بالکل نہیں سنگنا چاہیے سونا لال غلیمان دا پیارا لال غلیمان دا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا سونا لال غلیمان دا انشاءاللہ توڑے سارے دن دی تھکاوٹ اتارن والا جملہ محبت نال سماعت کرے آجے اللہ اللہ توجہ کرنا خاتیاں دلہ نشرہ سینہ سونی پاک پشانی تک کے مکھڑا پاک نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نامی اندر وکھیرا دسے جوڑے تم ایماندار دسے جوڑے تم ایماندار سونا لال غلیمان رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے ماں حسین دی سونے دی دھی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی جی پڑھیا حسین کو دے نبی جی پڑھیا حسین راہ نبی تے چلیا حسین کو دے نبی جی پڑھیا حسین کو دے نبی جی پڑھیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے جڑا حسینی بیٹھے حسین پاک دا محبت نہ نام لے اجے بھی پوچھنے اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کی جلسہ مک جائے صبح بازار جمد نکلو تے لوگ پوچھن رات فیصلہ بادوں در صاحب ایسن کی پیغام دے کے گئے انہوں نے پیغام دے دی بار بار کہہ رہے سن رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ہے ماں حسین دی سونے دی دھی ہے اجے بھی پوچھنے حسین کی ہے حسین صبران دا غاوہاری حسین صبران دا غاوہاری حسین سونا قرآن دا کاری حسین صبران دا غاوہاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے
حسین کی علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کنجوسی نہ کرو محبت دار کرو ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کھڑیاں اے خوشیاں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ہائے ویڑے وچ ویر نو کھڈاں دی ایک بہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں حسین وچوں میرے چوں حسین قسم اللہ دی میرے نبی جی دا کہنے قسم اللہ دی میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین مجھے قلفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ گئے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہرے فراتی پہ تغرے لگے گئے میں کوثر کا